لرب العالمين. سبحان الله. والصلاة والسلام على حبيبه سيد المرسلين. سبحان الله. وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. سبحان الله. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا بعد هزار جان مقدس ترا فدا. سبحان الله. بمقالة لكن مدحت مقالتي بمحمد. سبحان الله. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. قد جاءكم من الله نور وكتاب مبين. سبحان الله. پیارے بزرگوں، دوستوں، عزیزوں، لکھ لکھ مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دے، اللہ سونے دی حمد، نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سارا سارا پاک محفل میلاد شریف جلال بن بہان اپنی بارگاہ وچ قبول مقبول فرمائے. آمین. پیارے دوستو، اے اللہ سینا احسان ہے جل کریم خدا نے اپنے کو تمام حقے محفل تے اٹھا دے، اج اپنے گھر وچ سب دے اپنے محبوب دا ذکر نصیب چاہیے. سبحان اللہ. سادہ سامنے الحمدللہ استاد صاحب قبلہ جربا فیضان، حضرت مولانا قبلہ صاحب آپ جربا فیضان، اور تمام حضرت عاشق جتنا بھی آئے بچو، اللہ کریم آپ سارے دی حال دی قبول مقبول فرماوے. نبی سونے دے رنگے ہوئے اج دی سونی محفل سجاوان والے آپ سارے دے غلامان والے ای مسجد شریف دے امام صاحب خاطر آل سنت مجاہد آل سنت حضرت علامہ مولانا قاری عطا محمد صاحب سعیدی دامت برکات حکم العالیہ جنہیں تو حکم دنال تواری محفل دے وچ حاضری نصیب کی تھی دیئے، اللہ کریم محبوب دے سکے اس سونی محفل سجاوان اپنی بارگاہ قبول مقبول. آمین. سونا بیت نہیں لکھتا پیا جائے گا، یہ بیت ہی دی جان کے ساتھ کی وجہ تو مہربانی ہو سکتا ہے جو ایک جگہ ملے آئے ان کے اولا تلے دیم دے تے تو ہاں ایک پہلے بھی دنیا کے جو پتا کی دے اندر ایک بچے میں جو بھر سبحان اللہ کے بات بھاتے اگر یہ بیت ہی بیت دی جان کے ساتھ کی وجہ چاہے سکے لاکھن سنسل اللہ تعالیٰ کا سلام کرتے کہ لحظ دار کی حاضری ہے تو آپ توجہ مکمل بیت میں رکھو سو انشاءاللہ حضور دے عاشق دا ذکر جڑا اے حضور دے عاشق دا دل تھردا وی ہے تے سبحان اللہ او منظور تے کہندا وی ہے تو درود شریف بلند آواز نال پڑھو چا تک اے بڑا گیا سبحان اللہ اللہ مبارک وسلم یا مشو میں کنا بڑی آدم اور بہترین بولان والے سینئر حضرات موجود ہیں، میں طالب علم کی حیثیت نال سبق سنا رہے ان شاء اللہ جو سبحان اللہ کرو تو مدار بات چلو چا سی سبحان اللہ سلامت رہے کامل فرمین دے نبی وصف دے تصدیدار خوش تھی دے دھوپ نکلے تا دکاندار خوش تھی دے جدا سور محمد دا ذکر ہو لگا ایمان دار خوش تھی دے سبحان اللہ
ایمان داروں میں مجموع ہے کہ محبت دا سوس ہوگا انشاءاللہ ایمان کاغذی سے نبی سونے درنگے ہوئے لوگ کچھ دن سے حال کام تکلی نے منع فیلی خاطر نماز پڑھو ثواب مل دے روزہ رکھو ثواب مل دے حج کرو ثواب مل دے یہ سونے نبی سے کا میلاد شریف جو منے گا کیا مل دے تو حق کامل فرمے دے میں ہر نیکی کرے چڑا ثواب مل دے جو سونے نبی دا میلاد چمن بل مدینے والا آل جناب سونا جڑے کام دے وچ سرکار دے کم کم منافع والا ہے یا کہ نہیں بے شک ہی منافع دے خاطر دہلی دا بادشاہ حضرت زفر سن دہلی کر بند کرے دے تے میرے کوٹ دے کوٹ خواجہ غلام فرید سن دے دادے قاضی عاقل محمد سن دے حاضر دے دے سبحان اللہ فرمائے دے بادشاہ اے دور دلال دے پنج کر دے کیا کرن نہیں مائی کدی ادے میرا سونا میں وظیفہ پوچھا سبحان اللہ آ فرمانے اللہ سینتے کو تک تھنتے اللہ سینتے کو بخت تھنتے شاہی دا ہے پئی تے بڑھ کا دے وظیفے ودا پوچھ دی پر سب کے ونا باب شاہ دے وظیفے سبحان اللہ اچھ جو تے اگے میرا کلیما نہ دنیا کا نہ وندا وظیفہ نہیں پوچھدا
نبی سید غلام جڑے وچ نکلیا ڈھکیا نانی اماں دے ہتھ کن پکڑے ہوئے چنے ملے تی تی ملا تے گئے اج پہلا دروازے وچ قدم ٹکائیے ساج رکھن پئیے اکھے میری اماں تو اکھے کروں ندی نہیں رہی اس طرح حضور دے عاشق ڈھیر بیٹھے ہوں نبی سونے دے رنگے ہوئے سرکار کہیں دا دل تک نہ مٹھے لے ہن کہیں کو خالی تک نہ ولے لے ہن فرمائے بی بی رو رو الیاں سناوے ہا پاک نبی سر تے ہاتھ رکھ تے تسلا دی باوے ہا فرمائے اماں نہ رو نہ کھاپو اسا آپے کرم کرے سو تے کو سارے آون دا خیالی کہ نہ ہو سے اسا کوڈا سبحان اللہ حضرت پیر مہر علی شاہ سے رحمت اللہ نے آپ فرمے دربار کا جب ستاوی رجب دی رات آئی مہربان بی بی تے رب دی ذات آئی اسر ویلے بی بی چمڑے دی روٹی تک آئی یاد سونے محمد دی آئی I'm not
سبحان الله فرمائے
کہ بی بی کالی نا بی وچ میں دی اے ایک ایک ہمسائے دا کنڈا ول کھڑ کے دی اے اجے وے بچے اج میں دے گھر وچ مدنی دا میلاد ہوسے آمان علی ساری پبلک حضور دے صدقے آبا يا Touch!
ولكن يجب ان يكون هناك
ਕੇ ਦਿਲ ਕਸਮ ਰੱਬ ਦੀ ਅਸਾਂ 40 ਦਫਾ ਹੁਕਨੇ ਗਏ ਸੇ 40 ਦਫਾ ਤਰੇ ਤਰੇ ਦੀ ਹਮ ਸਾਰੇ ਕੁੰਡੇ ਨੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਸਾਂ ਤਾਲੀਮ ਮੁਕੰਮਲ ਹਾਸਲ ਫਰਮਾਈਏ ਤੇ ਜਵਾਨੀ ਆਈਏ ਰੱਬ ਸਾਡੀ ਸ਼ੋਹਰਤ ਕਰਾਈਏ ਵਰਮਾਈਏ ਮੈਂ ਕਾਬੇ ਵਿੱਚ ਵੱਡਾ ਦੇਖਾਂ ਤੂੰ ਹੋਇਆ ਹੁੰਦੀਏ ਕਾਬੇ ਦਾ ਕਮਾਲ ਕਰੇ ਦਵਦੇ اللہ تعالی رزق کے نصیب عطا فرمائے اللہ کریم ان مسجد